او میں گبھرو شیر پنجاب دا۔ او میں گبھرو شیر پنجاب دا، مینوں جگ سارا اے جاندا۔ میں گبھرو شیر پنجاب دا، مینوں جگ سارا اے جاندا۔ میں گبھرو شیر پنجاب دا، مینوں جگ سارا اے جاندا۔ او میرے دویا دنیا مندی، میں راکھا اپنی آن دا۔ جی السلام علیکم دوستو، welcome to Punjabi شوق۔ تے دوستو، حاضر آں اج اک نویں ویڈیو نال۔ تے پچھلی ویڈیو تسی دیکھیا ہونا کہ اپنا اک بلی بچہ لین واسطے اڈے چ پہنچے سیگے تے اوہ اپنا بچہ جیہڑا تہانوں ویڈیو چیک وی کروایا سیگا، رات دے ٹائم پہنچے سی۔ تے اوہی بچہ ریسیو کرن واسطے اپنا نا بھائی آئے نیں۔ ایہہ خالد بھائی جنہاں نے لیا سیگا، اوہناں دے بیٹے نال تہانوں ملواواں گے تے نال اوہناں دے اک دوست نیں، اوہ وی بڑے پرانے شوق کردے، اوہناں نال ملواواں گے تے کجھ معلومات جیہڑی لے سکے اسی اوہناں کولوں جناب عالی تہاڈے دوستاں واسطے لے کے اوہ وی دساں گے۔ تے دوستو، پنجابی شوق تے نئے ہو تے سبسکرائب کرو، ویڈیو نوں لائک، شیئر، کمنٹ ضرور کریو۔ تے تہانوں اگے ویڈیو چ بلی بچہ چیک کرواؤندے آں تے نالے سب توں پہلے تسی اوہدے پیرنٹس چیک کرو، بلڈ لائن دیکھو اوہدی، ٹھیک اے۔ تے فیر اگے تہانوں بھائی نال ملوا کے تے جیہڑا اوہدا اپنا بچے دے متعلق معلومات ہیگی اے، اوہ لے کے دیندے آں تہانوں فیر۔ تے ویڈیو نوں اینڈ تک ویکھیو۔ جی السلام علیکم۔ وعلیکم السلام۔ کی حال اے جناب؟ ٹھیک ٹھاک، تسی سناؤ؟ جی شکر اللہ دا۔ تے جناب عالی، ایہہ بچہ تسی جیہڑا ہتھ چ تہاڈے پھڑیا، دوست دیکھ رہے نیں۔ جی جی۔ تے تہاڈے میرے خیال ڈیڈی نال گل ہوئی سی نا ساڈی؟ ہاں جی۔ تے تہاڈے ڈیڈی نے جیہڑا تہانوں کلپ دے وچ بچہ چیک کروایا سیگا، جیہڑا تسی سلیکٹ کر کے دتا سیگا، اوہی بچہ جناب؟ جی جی، اوہی۔ تے دسو اپنا، تہانوں شوق آ کہ والد صاحب نوں شوق آ؟ پہلے تے جی والد صاحب نوں شوق سی، فیر بس ویکھ ویکھ کے آپاں نوں وی۔ اچھا، تہانوں وی مطلب شوق ہے وا؟ جی۔ والد صاحب ولوں شوق تہانوں شروع ہو گیا جناب عالی۔ تے پہلے وی کوئی کتا شتا رکھیا جے؟ ہاں جی، ہیگا اک گلٹریا بلی نا۔ اچھا۔ سال کو دا ہے۔ پہلے وی کوئی کتا رکھیا ہے تسی؟ جی۔ تے کنی عمر دسی جی اوہدی؟ سال۔ 1 سال دا۔ تے ہن تہاڈے کول ایہہ بچہ تہاڈے ہتھ وچ آ گیا جے۔ جی۔ تے تسی دیکھ سکدے ہو دوستو، ایہہ بلی دا بچہ۔ تے کی کوئی ایہدا ہن ذہن چ کوئی نام شام تسی کوئی ذہن چ رکھیا، کوئی سیٹ کیتا جے کہ نہیں؟ جی جی، کر کے آئے آں جی۔ ہاں جی؟ کر کے آئے آں گھر۔ اچھا، ایہہ گھروں ہی ترے سلیکٹ کر کے؟ ہاں جی۔ کی نام رکھیا جے ایہدا جی؟ جوگی جی۔ ہاں جی؟ جوگی، جوگی ہو گیا۔ جوگی رکھ دتا جے۔ ہاں۔ ٹھیک ہو گیا۔ ایہہ جوگی مطلب تسی ذہن چ کوئی کسے اپنا خاص وجہ دے نال سلیکٹ کیتا جوگی نام جناب؟ جی، ایہہ پہلے مشہوری رہی اے ساڈی جی جوگی کتے دی۔ ساڈے کول پہلے وی اک سی نا۔ اچھا۔ کتا۔ اوہدا ناں جوگی سی۔ اوہدا نام جوگی سی۔ اچھا، اوہدا ناں جوگی سیگا۔ اس لئی اوہدے نال ویکھ کے۔ صحیح، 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 صحیح۔ تے دوستو، ہن ایہناں دے اپنا بھائی نال وی ملوانے آں، دوست وی ایہناں دے، بھائی وی نیں۔ السلام علیکم، الطاف حسین میرا نام اے۔ وعلیکم السلام جی۔ الطاف بھائی، دسو ہن تسی تھوڑی جیہی جوگی دی ڈیٹیل دسو سانوں ذرا۔ ساڈے کول پہلے اک جوگی کتا سیگا۔ اچھا۔ اسی آپ گھر بچہ تیار کیتا سی۔ ساڈا گوشت دا کم ہیگا۔ اچھا، اسی اوہ بچے نوں آپ تیار کرتا سی قیمہ پا پا کے۔ اچھا۔ اس لئی ایہدا ناں وی جوگی رکھیا اے اس واسطے۔ یعنی تسی دس رہے سیگے ویڈیو توں پہلے کہ بڑا تہاڈا مطلب ناں شاں کڈھیا کتے نے، بڑے پڑ شڑ تسی لڑائے اوہدے نال۔ لڑائے سن گے۔ والد صاحب دا ناں اے محمد بوٹا۔ میں اوہدا بیٹا ہاں الطاف۔ اچھا، تے اپنی کیہڑے علاقے دی رہائش اے، کتھوں تسی ساڈے کول آئے ہو جناب؟ اسی مدھوآنے آں۔ چک نمبر 150 مدھوآنہ۔ مدھوآنہ، ایہہ لاہور روڈ دے اپر آ؟ ہاں جی، لاہور روڈ۔ فیصل آباد توں لاہور روڈ۔ ہاں جی، فیصل آباد لاہور روڈ۔ فیصل آباد دے انڈر ہی آندا نا ساڈا ایریا؟ فیصل آباد دے اندر۔ یعنی شہر دے ہی آ میرے تسی۔ جی جی جی، فیصل آباد۔ ایہہ دوستو تھوڑا ہی دور ہی اے میرے توں، زیادہ نہیں ہیگا، ایویں کوئی 12-15 کلومیٹر ہی میرے توں دور ہیگا، ٹھیک اے۔ تے ایہہ بھائی ہونی ایتھے آئے تے بچہ چیک کراؤ ذرا اتے دکھا کے۔ بچہ چیک کرا، بچہ چیک کرا۔ ایہہ ویکھو جی ذرا، ایہہ تہاڈا جی ہن ہو گیا جے مستقبل دا جوگی۔ ہاں جی، جوگی۔ ٹھیک اے۔ جوگی اس کا نام ہے۔ جوگی ہو گیا جی۔ تے سانوں دسو الطاف بھائی، تسی اپنا، میں کہیا سی کہ چلو کوئی ویڈیو تھوڑی جیہی معلومات دوستاں نوں مل جاندی کہ جی۔ ایہہ ہن تسیں جوگی نوں لے کے تاں جا رہے آ ساڈے کولوں۔ جی۔ دو اسیں تہانوں دکھایا، بھائی نے وی تہانوں میرے خیال ویڈیو شیڈیو چیک کرائی، ایہدا پیرنٹس سی، باپ دی تپنی شپنی وی تہانوں دکھائی کہ اچھے خون دے وچوں چلدا آ رہیا بچہ۔ ہاں جی۔ تے ایہدے وچ تسیں ہن ایہنوں تیار تے کرو گے جناب عالی، تے تھوڑا جیہا سانوں کوئی ایہہ معلومات دیو جی۔ کہ تسیں ہن ایہنوں تیار کرن دے وچ کس طرح تہاڈا طریقہ کار آ، کیونکہ تسیں دس رہے سیگے کہ تہاڈے والد صاحب جیہڑے نیں بڑے، اللہ اوہناں نوں جنت نصیب کرے، جی۔ کہ بڑا پرانا شوق کردے سیگے۔ جی، جی، بہت۔ تے ظاہری گل اے فیر تسیں اوہناں نوں شوق دے وچ دیکھیا ہونا کہ کس طرح اوہ بچہ لیاندے آ، کی کردے نیں۔ جی، جی۔ تے ہن تسیں ایہدے متعلق کی کرو گے اگے، تہاڈا کی پلان آ ذرا؟ ساڈا پلان ایہہ ہے کہ سر ایہنوں اسیں اوس طریقے تیار کراں گے جس طرح ساڈا والد تیار کردا ہوندا سی۔ جداں والد صاحب کردے سی۔ جی۔ تے اسیں قیمے تے تیار کرنے آں بچے نوں۔ اچھا، تسیں شروع کچا ہی پائی دا اے، ابال کے نہیں پائی دا۔ یعنی تہاڈا کہنا مطلب آ کہ جس طرح بہت سارے لوک وی کہندے ہوندے آ کہ بولی ویسے وی اک گوشت خور جانور آ۔ گوشت خور جانور ہوتا ہے۔ تہاڈا ایہہ فیر دوست جیہڑا دسدے نیں کہ جی ایہنوں ددھ پاؤ، تے تسیں ددھ دا وی استعمال کردے او کہ صرف گوشت تے رکھدے او ایہنوں؟ اودوں استعمال کری دا جدوں کہ ایہدی طبیعت تھوڑی ڈاؤن ہو جائے۔ چائے چوائے وغیرہ بنا کے پائی دی، لیکن روٹین دے وچ تسیں ددھ نہیں استعمال کردے؟ ددھ نہیں استعمال کردے۔ ایہہ بچے نوں، ایہنوں تھوڑا جیہا ددھ استعمال کرنا اے۔ مطلب تھوڑا جیہا ہی؟ ہاں جی، تھوڑا جیہا استعمال کرنا اے۔ صرف ددھ تے نہیں رکھنا تسیں ایہنوں؟ ہاں، نہیں، ایہنوں اسیں گوشت تے تیار شروع کرنا اے۔ شروع دن توں لے کے تسیں ایہنوں گوشت دیو گے، تے جے تسیں ایہدے وچ دیکھیا کہ جانور غصے والا تاں نہیں ہو جاندا زیادہ؟ غصے والا ہو جاندا اے۔ تے فیر لڑن دے وچ یا ایہدی تیاری، جسامت، ظاہری گل اے، کتے ہوندے۔ نسلاں ہوندیاں نیں، نسلاں۔ جی، جی۔ نسلاں ہی لڑدیاں ہوندیاں نیں تے نسلاں جیہڑیاں ہوندیاں نیں، ایہہ جیہنوں تیار کریے نا بچے نوں، جی، جی۔ جیہڑا مالک تیار کردا اوہنوں نہیں وڈھے گی۔ اچھا۔ اوہنوں نہیں وڈھے گی۔ اوہنوں نہیں وڈھے گی۔ ہاں جی۔ تے تسیں ہن ساڈے کول لے کے جا رہے آ جناب عالی جوگی، حاجی خالد صاحب نے ساڈے نال رابطہ کیتا، بھائی نیں تہاڈے، دوست وی نیں۔ ہاں جی، بھائی نیں ساڈے۔ ہاں جی، تے ایہہ اوہناں نے، حاجی صاحب نے ساڈا رابطہ کیتا، تے ایہہ ہن تسیں اپنا کوئی ڈنگراں دی راکھی واسطے، گھر واسطے یا فیر صرف لڑان دا شوق؟ شوق لڑان دا سانوں۔ اچھا، لڑان دا شوق۔ لڑان دا شوق ہیگا۔ پڑ شڑ لڑاندے او کہ آپس چ شغل میلہ ویسے؟ پڑ شڑ وی لڑائی دے نیں۔ اچھا، پڑ وغیرہ وی لڑاندے او؟ پڑ وی لڑائی دے نیں۔ چلو، تسیں ہن اپنا بچہ تیار کرو گوشت دے اوپر، ہاں جی۔ تے جداں تہاڈی مطلب ہے، ہاں جی۔ اسیں ایہہ نہیں کہندے کہ تسیں قیمت دینا، جو وی دعوت داں گے۔ انشاءاللہ جی۔ سانوں تسیں دیکھیا نا۔ کیونکہ ساڈا مقصد ایہہ ہے کہ تسیں تیاری کرو گے، اسیں تہاڈے کول نیکسٹ ٹائم دی خوراک پچھ کے نا دوستاں نال شیئر کراں گے کہ چلو جی تہاڈے والد صاحب دے جیہڑے نسخہ جات نیں اوہ لوکاں تک پہنچن گے، تہانوں وی اس چیز دی خوشی ہوئے گی اور ساڈے تھرو جے کسے دا فائدہ ہو جائے تے سانوں اوہدی وی خوشی ہوئے گی۔ ہر بندے دا اپنا ذہن تے اپنا مائنڈ ہوندا وا کہ جی اس طرح کم کرنا تے اس طرح کرنا ہیگا۔ ٹھیک ہے۔ تے جناب والا فیر سانوں دیو اجازت، ٹھیک ہے۔ تہاڈا بہت شکریہ کہ تسیں ساڈے کول حاضر ہوئے او۔ تے انشاءاللہ تعالیٰ، انشاءاللہ اللہ نے تے اپنا زندگی رکھی تے اسیں تہاڈے کول لازمی چکر لگاواں گے۔ تہاڈے باقی جیہڑے جانور نیں اوہ وی دیکھاں گے جی۔ ٹھیک ہو گیا جناب۔ کنے جانور نیں تہاڈے کول بھلا؟ تن جانور۔ تن جانور ہور نیں جیہڑے، اوہ وی میں کہیا ذاتی تہاڈے اپنے ہی نیں، گھر دے نیں۔ اپنے گھر دے نیں۔ تے انشاءاللہ جناب عالی ایہہ وی بچہ تہاڈے کول جا رہیا، اللہ خیر کرے، ساڈیاں تے دعاواں نیں پلے۔ انشاءاللہ پنجویں مہینے تسیں آ کے کتا ساڈا ویکھنا بچہ۔ جی ضرور۔ انشاءاللہ تہانوں اسیں اپنا نزدیک ہیگے آں، وقتاً فوقتاً چکر لاندے رہیا کراں گے، مہینے دوواں بعد جوگی وی چیک کراندے رہیا کراں گے، دوستاں نوں پتہ چل جائے گا کہ جی کداں دی تیاری چل رہی جوگی دی۔ اور انشاءاللہ جدن جوگی اپنی عمر چ پورا ہو گیا، جوان ہو گیا۔ ہاں، تے اودن وی اسیں پسند آیا بچہ، اسیں اپنی جیہڑی ایہدی کنڈیشن ویکھنی سی، اوہ ویکھ لئی اساں۔ صحیح ہے، نسل نسل تسیں چیک کر لئی، تسلی کر لئی۔ سارا کجھ چیک کر لیا نا، بئی جو کجھ ایہناں نے کرنا سی ساڈے نال۔ نسل دی جو تسیں ویکھنا۔ ہاں جی۔ صحیح ہو گیا۔ ہاں جی۔ یعنی جداں تہاڈے والد صاحب جانور نوں پرکھدے سی، تسیں وی اوہی نتیجہ پرکھ لیا۔ صحیح، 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 صحیح۔ پرکھ لیا۔ تسلی ہے جناب تہاڈی؟ ہاں جی، تسلی۔ چلو جی، بہت شکریہ جناب تہاڈی محبت دا۔ تے انشاءاللہ تہاڈے کول چکر لاواں گے، مزید تہاڈے جانور وی دوستاں نوں دکھاواں گے۔ ساڈی تے خوشی ہوندی، دعا وی ہوندی ہے، خوشی وی ہوندی ہے کہ ساڈے تھرو جے کسے دا شوق پورا ہو جائے جناب والا۔ انشاءاللہ، اللہ خیر کرے۔ تے جی، تے الطاف بھائی، فیر تسیں اپنا کوئی ساڈے نویں دیکھن والے دوستاں نوں کوئی میسج دینا چاہندے ہو ساڈے ویڈیو ذریعے؟ میں بالکل دینا چاہنے آں۔ اسیں آہنے کہ اچھی چیز ہووے، اچھا نسل ہووے، ایہنوں دیکھ کے پسند ہو کے بندہ آون، دیکھن، شوق کرن ویکھ کے، تے اگلے سانوں آکھن کہ یار چیز اچھی چیز اچھی رکھی ہے۔ یعنی شوق ہمیشہ کرو، اچھی چیز دا کرو، چاہے بھاویں دیر نال ہی کرو۔ دیر نال کرو، پر شوق اچھا چیز دا۔ شوق اچھی چیز دا کرو۔ چلو جی، اللہ کرے تہاڈا وی شوق سلامت رہوے۔ سانوں دیو اجازت دوستو۔ اللہ حافظ۔ پنجابی شوق تے نئے سبسکرائب کرو، لائک، شیئر، کمنٹ ضرور کریو۔ ملدے آں انشاءاللہ اک نویں ویڈیو نال۔ اللہ حافظ جی۔